مکی کی آمد، مدنی کی آمد، حضور کی آمد، نعرہ رسالت حضرت علامہ مولانا محمد ربانی اجازت الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اول ما خلق اللہ نوری اما بعد وما ارسلناک الا رحمتا للعالمین آمنت باللہ صدق اللہ العلی العظیم وصدق رسول النبی الکریم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما پڑھو جنہوں نے عمدہ پڑھ لو حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم فرمانے علی شان ہے کہ اِنَّا قول الناس یوم القیامت اکثرهم علی صلاۃ کہ بلا شبہ قیامت میں لوگوں میں سب سے زیادہ مجھ محمد کے وہ قریب ہوگا جو سب سے زیادہ مجھ محمد پر درود پاک بھیجتا ہے۔ اور پڑھو ذرا عقیدت اور محبت نال تھوڑا اونچی آواز میں پڑھو الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا نور من نور اللہ، الصلاۃ والسلام علیک یا محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے نہایت واجب الاحترام علماء ذیوکار قرہ حضرات سنخان مصطفیٰ عاشقان رسول اج دی میلاد مصطفیٰ دی محفل کے اندر دور تو نزدیک تو تشریف لیان والیو السلام علیکم۔ اچھا آنکھو جو والی دا نیکیاں لے لو ذرا اچھا آنکھو جو کیونکہ مولا کل حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ دا معمول آئی، آپ دی روٹین آئی کہ آپ سلام کرنے والے اس عمل کے اندر، اس نیکی کے اندر میرے پیر علی پہل کر دے سکتے۔ آپ سرکار دی عادت مبارکہ ہے کہ جب گھر کے اندر آپ نے تشریف لے جانا، گھر کے اندر جنت دی حورہ دی ملکہ سیدہ طیبہ طاہرہ عالمہ عابدہ حضرت بی بی پاک فاطمہ الزہرا آپ نے
جدوں گھر دی ڈیڈی دے اندر قدم پانا فوری حضرت بی بی پاک فاطمہ زہرا نو پہلے علی پاک نے سلام پیش کرنا. ایک دن خاتون جنت نے محبت اندر آ کے پیار اندر آ کے اپنے سر دے تاج نو سوال کیتا کہ اے حسنین کریمین دے ابا میں کوشش کرنی ہے کہ جدو آپ تشریف لیان تے میں سلام کرا میرے بولن تو پہلے ہی تسا مجھے سلام کر دے دے. حضرت علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ نے فرمایا فاطمہ میں علی تینے اس غرض نہ سلام نہیں کرتا کہ تو حسن و حسین دی ماں. میں علی تینے اس غرض نہ سلام نہیں کرتا کہ تو مصطفیٰ جان رحمت دی لگتے دلے جگر رہی. میں علی تینوں اس غرض نال سلام کرنا کہ میرے نبی دی سنت مبارکہ زندہ ہو جائے. میرے نبی نے ارشاد فرمایا کہ جڑا سلام دندر پہل کرے گا اللہ تبارک و تعالی اس بندے نو 10 نیکی عطا فرماتا. تھکے بیٹھے ہو رات تھوڑے ساڑھ لیا کرو تو صحیح نہیں رک دے لیکن رک جاؤ ساری رات ملاد کرو. عشاء دی نماز چھڑی بیٹھی ہو کوئی ملاد کا بریاں زندہ باد کان کھول کے سو جاتی ہو یہی کرو گے کہ میں نہ چھٹو گے اور آ گیا ماشاءاللہ جاتی ہو. ساری رات حضور کا ملاد مناؤ گے فجر کی نماز نہیں پڑھی کوئی فائدہ ملا. بس اسے چیز کو مد نظر رکھے یہ ملاد کیا بات انشاءاللہ جو میرا وقت ہے اس وقت اندر رہ کے میں تھوڑے سامنے حضور دا ملاد پڑھنا کیونکہ آخر بھائی محمد نواز بھٹی صاحب نے ایڈا سونا جو پنڈال بنایا اپنا بیڑا سجا کے مصطفیٰ دا ملاد بنایا. اور محمد رضوان نواز بھٹی صاحب باپ اور بیٹے نے مل کے یعنی کہ پیو تو پتر نے مل کے یہ محبوب کے ذکر پاک کی محفل سجائی اپنے بیڑے دندر. اور علماء فرماتے نے محدثین نے فرمایا کہ جس مقام کے اللہ دے سونے محبوب کے ذکر پاک کی محفل سجے توجہ ہے حضور دے ذکر پاک دی محفل سجے جس مقام تے حضور دی جمال مصطفیٰ دے تذکرے ہون حسن مصطفیٰ دے تذکرے ہون رب دی حمد بیان کیتی جائے او دی صفت بیان کیتی جائے او دی ثنا بیان کیتی جائے او دی پاکیزی بیان کیتی جائے او دی بدرگی بیان کیتی جائے جس مقام تے بہ کے آمینہ دے لال دے سرے پڑے جان اس مقام تے اللہ تعالیٰ سال رحمت فرما. پہلے چل کر سبحان اللہ گلے ساڑھے نے پورے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری. انہوں سٹیج آلے اے جڑے دوست آجو تو سب بہ جاؤ نقید محفل صاحب تو سب بہ جاؤ پریشان کیوں کوئی قدر نات کھا رہ گیا تو کیڑی قیامت آ گئی وہ بھی پڑھ لیں گے وہ بھی پڑھیں گے انشاءاللہ. جتنے بیٹھے پریشان ہوئے پڑھو گے سارے اساں بھی بمال لیکن کوئی جاگ دے رسول اللہ دا پیغام توڑے تک پہنچا دے. نعت خانی بھی سبحان اللہ نعت خانی بھی سبحان اللہ. نعت خانی کرنا حضرت حسان دا طریقہ ہے لیکن رب دا حکم بیان کرنا ہے مصطفیٰ دا طریقہ. ادھے تے قوم کو زیادہ ترجیح دینی چاہیے. سبحان اللہ. عزیزان محترم وہ ویلا یاد کرو 6 صدی عیسوی کے اندر انسان دی کوئی قدر و قیمت نہ ہے. تبیدی جملے سن لو پھر حضور دے ملاد اللہ سوائے اللہ دے نبیاں دے اللہ دے رسولاں دے اللہ دے پاکاں دے بندے دی کوئی قدر و قیمت نہ ہے. یہ میں تسا
اپنے جانور جا کے بدھ منڈی تے بیچ کے آتے ہو، ایویں انساناں دی خرید و فروخت ہوندی سی۔ کی کرتے سن کہ طاقتور بندیاں نے اپنے بحری بیڑے سمندر دے اندر پانے، اور جڑے کمزور ممالک سن، کمزور ملک سن، انہاں دے جنگلاں دے قریب جا کے اپنے بیڑے لا لینے، بیڑے تو تلے اترنا، جنہیں آپا دریا دے کنارے دیہاتاں دے اندر ٹاواں ٹاواں بندے کو فلاں دا کھوج، کو فلاں دا کھوج، کو فلاں دا کھوج، ایویں انہاں نے طاقت دے زور تے، اصلے دے زور تے آ کے جنگلاں دا رخ کرنا، اور اوتھے بندیاں نوں یرغمال بنا لینا، قید وچ لے لینا، انہاں نوں پھڑ لینا، بحری بیڑے وچ بہا کے اس ملک دی بندرگاہ تے جا کے انہاں نے بیڑا روکنا، جس بندرگاہ تے دور دراز تو دوسرے ممالکہ تو بیماری آئے ہوئے سن، انسانہ دی خرید و فروخت ہوندی سی، پیو کسے مقام تے لے کے چلا گیا، ماں کسے مقام تے لے کے چلی گئی، دھی کسے مقام تے لے کے چلی گئی، اس طریقے انسانہ دا بولو خرید و فروخت ہوندی سی۔ ایتھے تک کہ پتر ہاتھ پھڑ کے ماں نوں منڈی جا کے بیچ کے آندا سی۔ ایمان والیو، اور ایڈا ظلم و ستم انساناں نال کیتا جاندا ہی جدوں کسے وقت اندر اساں بھی دیکھیا ہے کہ ساڈے اے لوگ علاقے والے کردے کی ہیں کہ اے کرم پور تو دور نہیں ہے، دریا دا ہی فرق ہے، ان فاصلہ ایڈا وڈا کوئی نہیں، میں آیا بیٹھا توجہ کرے، حالات اپنی کی سن کہ ایک رچ نو بن دینا، او دے اوتے دو کتے چھڑنے، رچ نے اپنی جان بچان دی خاطر کتے دے حملے تو بچن دی خاطر کدے دائیں دوڑنا کدے بائیں دوڑنا، لیکن انہیں نک در نکیل تے چنگی طرح کلا پور کے انہوں بند دینا، اگر رچ دی چیک نکل گئی تے رچ ہار گیا، پس تاڑیاں لانیاں، رچا تو ہی ہار گیا تے تیرا مالک ہی ہار گیا، اگر کتے دی چیک نکل گئی تے اسا تاڑیاں مارنیاں، کتا بھی جت گیا تے کتے دا سائیں بھی جت گیا۔ جنہیں آپ نے اندر ایک جاہلیت آئی، چھٹی صدی اندر ایسے طریقے ایک انسانہ دے نال کیتا جاندہ ہے، ایک بہت بڑا جنہیں دادا والا کرلا ہوتا ہے، اسی طریقے بہت بڑا پنڈال بنایا جانا، ریاستوں ہوندیاں سن، جنہیں اپنی بہاولپور ریاست ہے، مروٹ ہے، انہیں پر آگا ملتانل چلے جاؤ، اس طریقے ریاستہ ہوندیاں سن، ریاستہ اندر بادشاہ بیٹھتے سن، شہنشاہ بیٹھتے سن، انہاں دی حکمرانی چلتی سی، ناز چلتا ہے، انہاں دا نخرہ چلتا ہے، ایمان اور محبت والیو، یہ انسانہ دے نام ایک کھلواڑ کیتا جاندہ، گھوڑی بنا کے او دے اندر چیتا بند کیتا جاندہ، تے ایک نوجوان تلے لایا جاندہ اس پہ ڈال دے اندر، وہ بیچارہ آگدہ یار میرے لئے ظلم نہ کرو، یار میرے لئے ظلم نہ کرو، لیکن وہ بادشاہ سلامت اس وقت دا جڑا ہونا سی، لیکن وہ دی ایک نہ سندہ، انہوں اس پنڈال دے اندر اتارا جاندہ، اس پاس سے چیتے دا جڑا جویں ایالی بکریاں ڈردے تاک وہ چکیا جاندہ، وہ دھاڑا ماردہ نکلدہ، اس بندے تے حملہ کردہ، وہ بیچارہ دوڑدہ، وہ یارو مینو نکالو، وہ مینو باہر کر دو، وہ یارو مینو بچاؤ، لیکن کتے جڑے تماشائی کھلوں دے سن، انہوں ایک بندہ بھی نہ بچاندہ سی، وہ بیچارہ اپنی بے بسی تے شیر اور چیتا وہ دیتے حملہ کردہ، انہوں چیر پاڑ کے سکھ دیتا، وہ بادشاہ اس وقت دا، وہ لوگ انہی بے بسی تے مذاق اڑا کے انہیں تاڑیاں مار کے سارے دے سارے چھڑ کے واپس آ گئے۔ تیرے مکہ شہر اندر چھٹی صدی عیسوی اندر اے ہوئی کھلواڑ دیا بیٹیاں نہ کیتا جاندہ سی، کی کر دے سن کہ اگر کسی دی ایک دن دی بیٹی ہے، سنو، 2 دن دی بیٹی ہے، 1 ہفتے دی بیٹی، 1 مہینے دی بیٹی، 6 مہینے دی، سال دی، 7 سال دی، 8 سال دی کر دے کی سن، کیونکہ تجارت دی گردنال کئی سال باہر نکل جاندے سن، پھر جدو آنا دیکھنا کہ بیٹی پیدا ہو گئی، باویں 1 دن دی ہے، باویں ہفتے دی، باویں سال دی، باویں 6 سال دی، باویں 10 سال دی،
اس بیچاری نے پھڑ کے مکے دے نال آجیا تو پوچھو میں اے مندر میں بھی اس مقام کو اپنی اکھ نال دیکھا جا کے اجی حافظ نیاز احمد صاحب جیسا اس مقام کو اسپیشل دیکھنے واسطے گئے پوچھ دے رہے سانو یہ مقام تا دکھاؤ مکے والے دس دے نہیں لیکن جڑے اٹھے دے مقامی یا اپنے پاکستانی نے اسا انہوں نے ملے جا وہ مقام سانو دکھاؤ اسا وہ مقام جا کے دیکھیا وہ مقام ایمان اور محبت والوں جتھے مکہ ہے اج تھوڑے جے فاصلے سے جو مقام ہے انہاں بچیاں لے جاندے سن ٹویا کھٹ کے انہاں دیاں نوں پاویں ایک دن دی ایک مہینے دی انہوں جا کے اتھے زندہ پور دیندے سن وہ بیچاریاں اگر بولن دے قابل ہوندیاں تے فریادہ کر دیا اگر چھوٹی جی ہوندی تے انہیں کی فریاد کرنی سی جنہیں تیرے حاصل پور دا واقعہ تو سب سنیا ہوئے سنیا نا حاصل پور دا واقعہ بولو تو سن تانوں کی پتہ تانوں تا ہمسائے دا نہیں پتہ کوئی حاصل پور تو بڑا دور ہے تو تانوں تا ہمسائے دا نہیں پتہ کہ ہمسایہ گھر کے اندر بیمار پہ ہے یا نہیں وہ دے گھر جو روٹی پکی ہے یا نہیں تیرے گھر کے اندر بکرے کا سالن ہے مرغے پکائی بیٹھے چڑکے پکائی بیٹھے اور راج کے بیٹھے میں ہمسایہ بھوکا بیٹھے کل قیامت کا دن ہوئے گا ہمسایہ اٹھ کے کھلو جائے گا اتھے وہ سوال کرے گا پھر تیرے بارے کون جواب دے گا ذرا سوچا کر ہمسائے دے حقوق یاد کر اللہ دے سونے محبوب نے فرمایا سنو حضور نے فرمایا حضور دے صحابہ فرما دے رب دے سونے حبیب ہمسائے دے حقوق بیان فرما رہے ہیں رب دے سونے محبوب نے ہمسائے دے اتنے حقوق بیان کیتے حضور دے صحابہ فرما دے نے اسا ڈر لگا ڈر پیدا ہو گیا کہ کدھرے حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم ہمسائے نے وراثت دا حقدار نہ بڑا چھٹا یہ تا آن گیا قبرہ تے لگن گیا خبرہ متا ہمسائے دے نال کوٹھی ایک منزلی دو منزلی تین منزلی اتا جا رہے ہیں ذرا ہیٹھا لیا اس نظر دوں عروج علیہ پاس نہ جاؤ عروج جنگل سوال ہے آج دے جنگل بلندی ہے تیری نظر عروج علیہ پاس ہے وہاں تصیر سے فرمایا علماء نے لکھیا کہ عروج جنگل سوال ہے آج دی جنگل وہ بولو عروج ہے جتنا بندہ رب کی بارگاہ کے اندر آج ہوتا جاوے گا وہ جھکتا جاوے گا جتنا بندے قدوس کی بارگاہ کے اندر وہ بندہ جھکتا جاوے گا اتنا رب اپنے بندے نو عزت اور شان نال جھکنا چلا جائے گا سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق توجہ ہے بولو تو توجہ ہے سبحان اللہ میں پڑھا گا میلاد حضور توجہ کرو سبحان اللہ کرا کوئی آدھا میرے کو فلاں دو شیر کوئی آدھا دو شیر تیرے آستے کوئی آدھا اے شیر میں تیرے آستے پڑھتا کوئی آدھا اے جملہ میں تیرے آستے پڑھتا میں تو آدھے آستے نہیں پڑھ رہا میں رب رسول آستے پہ پڑھتا کوئی ضرورت نہیں نہ تعلم کی ضرورت نہیں کیونکہ میرے محبوب کی زبان سب واسطے قرآن میرے محبوب کی زبان سب واسطے قرآن کسے ہوتا بیان چنگا لگتا نہیں سبحان اللہ کدھر جائیے اس در نو چھڑ کے کدھر جائیے ساڑھے نبی دا مقام اتنا اونچا ہے وہ چمٹا وجان والا بھی حضور دا مقام نہ سکے وہ سکھر قدر نبی دا ایک ہی جانن وہ دنیا دار کمینے چمٹا وجاؤں والا وہ چمٹا وجاؤں والا ہی دس گیا مصطفیٰ دی عظمت مصطفیٰ دا مقام ایک چمٹے وجاؤں والا دس گیا ایمان اور محبت والے جب رسول اللہ دے ممبر کے بیٹھے جنہیں تینوں ممبر تے بہایا ہی انہیں ممبر دا تینوں حق نہیں ادا کرنا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری
اچھا مارو نا نعرہ نعرہ حیدری موئے بیٹھے ہو اچھا کو نعرہ حیدری حق آکھا دے سارے چپ کر کے بیٹھے حق لڑتا ہے جناب سیدنا حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ فرماتے ہیں حق ایک ایڈی شے ہے کہ میں جدو حق آکھیا تے حق نے میرے آپنے میرے مخالف کر چھٹے اور برکت حق دے اندر ہی ہے سبحان اللہ عروج حق دے اندر ہی ہے سبحان اللہ گل بڑی دور چلی جائے گی تو کرے میں پیچھے واپس ہٹنا کی کر دے سن کہ زندہ دیاں نو زمین درگور کر کے آ جانا اور چھٹی صدی دے اندر کر دے کی سن اگر کسے دھی دا بیٹی دا بہن دا گھر والا فوت ہو گیا تے کر دے کی سن او جڑی بیٹی دھی دا گھر والا فوت ہو گیا تے کر دے کی سن چھٹی صدی عیسوی دے اندر انہوں نے او دے مردہ خامت دے نال اس نو زندہ نو بن دینا بن کے لکڑیاں بچھا دینیاں اتے انہوں نے سٹ کے لکڑیاں پا کے تیل سٹ کے بولو انہوں نے ساڑ دیں دے سن زندہ ساڑ دیں دے سن اللہ کے او بیچاری فریاد کر دی ہاتھ بندی کہ خدا را میرے تے ترس کھاؤ میرے تے رحم کرو میں نے زندہ رہن دا حق دے دیو ٹھیک ہے میرا گھر والا فوت ہویا میں بیوہ ہو گئی ہاں لیکن میں تواڈے تے بوجھ نہیں بنا گی میں تانوں روٹی دا سوال نہیں کراں گی کپڑیاں دا سوال نہیں کراں گی اپنے من پسند ضروریات تواڈے سامنے بیان نہیں کراں گی تساں کوئی شے مینوں نہ دیوے پر مینوں ہکو مینوں زندہ رہن دا مینوں حق دے دو لیکن چھٹی صدی عیسوی دے اندر اس بیچاری مائی دی کوئی نہ سن دے سن سونا سونا سنے جدو غریباں دیا فریادہ انہاں بیوہ عورتاں دیا فریادہ انہاں مظلومہ دیا فریادہ چھوٹی چھوٹی بچیاں دیا آہیاں کہ سسیاں جدو رب دے عرش بولنے لے ٹکرائیاں پھر بے نیاز کھانے کو مالک نے اس کفر نو ریدہ کرن دی خاطر اس کفر نو تباہ اور برباد کرن دی خاطر اور مکہ دی دھرتی تے آمینہ دے بیڑے دندر سوڑے محمد نو سونا آیا سونا پھر بولو بولو تو پھر سونا ایمان والے پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم مدینے دے تاجدار امت دے مخار کل نبیہ دے سردار بولو عرب دے دولا عجم دے دور اس دنیا دندر تشریف لے آئے اے کفر منہ چھپا کے پیا دوڑ دائی کندے سجے پیا دوڑ دائی کندے کندے پیا دوڑ دائی اور کفر منہ چھپا دی جگہ نہیں ملدی ایمان اور محبت والے حضور دے دادا حضرت عبدالمطلب سرکار فرمو دے کہ دے رب دا سونا مائی آیا تو رب دا سونا مائی آیا حضور دے دادا حضرت عبدالمطلب سرکار فرمو دے میں خانے کعبے دا طواف کرنے خانے کعبے دا بولو تو صحیح ستے تا نہیں پائے ہو ہاتھ کھڑا کرنا جڑے ستے پائے میں بھی اکھر دے جاگ دے پہلے دے ستے پائے توڑا ایک قصور نہیں کافی ٹائم ہو گیا توجہ حضور دے دادا حضرت عبدالمطلب سرکار فرمو دے کہ میں خانے کعبے دا طواف کرنا طواف کرتے کرتے اچانک میں دیکھا نا رات جا رہی ہے صبح بولو آ رہی ہے حضور دے دادا حضرت عبدالمطلب سرکار فرماتے جو تو سونے دے ولادت بعد سعادت دا ویلا آیا نا رات نے بے نیاز خالق کو مالک دی بارگاہ دندر التجا کی تھی کہ بے نیازا اور سونا مائی اس دنیا دندر آ رہے ہیں
یہ تا مقام مینو عطا کر کہ جدو حضور آمنہ دے بیڑے دے اندر آن تے وقت میں رات ہونا چاہیے تاکہ لوگی آکھن گے یار وہ رات کتنی بختہ علی، وہ رات کتنی عظیم، وہ رات کتنی شانہ علی کہ جس رات آمنہ دے بیڑے دے اندر سونے محمد دی ولادت ہوئی۔ محدثین فرماتے نے دے بولیا، دن نے فریاد کی تھی یا اللہ اے مقام، اے عظمت، اے شان میرے حصے کے اندر پا۔ دن دا وقت ہوئے حضور آمنہ دے ویڑے دے اندر تشریف لے آن تے لوکی آکھن گے یارو او دے کتنا چنگا ہے، او دے کتنا بدے، کتنا برکت والا، او دے کتنا عظیم کہ جس دن آمنہ دے بیڑے دندر سونے محمد دی ولادت بعد سعادت ہوئی اور حضور دے دادا حضرت عبدالمطلب سرکار فرمودے نے رات وکری فریاد پہ کر دیئے، دن وکرا فریاد پہ کر دے، پر بے نیاز خالق و مالک نے رات نو بھی راضی رکھیا اور دن نو بھی راضی رکھیا۔ حضور دے دادا حضرت عبدالمطلب سرکار فرمودے نے کہ اس وقت میں خانے کعبے دا طواف کا کردہ، طواف کرتے کرتے میں جو دیکھیا رات جا رہی ہے اور صبح بولو آ رہی ہے، رات دے صبح دے درمیانی حصے کے اندر آمنہ دے بیڑے کے اندر اور سونے محمد دی بولو جلوہ گری ہو رہی ہے۔ رب نے رات نو بھی راضی رکھیا اور دن نو بھی راضی رکھیا۔ رات تینوں بھی برکتہ مل گیا، دن تینوں بھی برکتہ مل گئی، رات جا رہی ہے صبح آ رہی ہے اور خواجہ خواجان تاجدار موری شریف خواجہ محمد معصوم صاحب رحمت اللہ علیہ تو اللہ دے بہت بڑے ولی ہو گزرے نے۔ آپ جنہیں اس وقت 21 توپاں دیا سلامیاں دیوانے سن کھاریاں دردہ فوج 21 توپاں دی اس وقت سلامی پیش کر دے سے خواجہ خواجہ تاجدار موری شریف خواجہ محمد معصوم صاحب رحمت اللہ علیہ آپ دی موجودگی اندر بندے نے چیز نے کئی مرتبہ خطاب کیتے ہیں۔ اس عظیم ہستی دی گل پہ کرنا قسمیاں پہ آنا کہ خواجہ صاحب وہ ہستی سن کہ کافر ایک باری تاک لیندہ ہے نا آپ نو پھر کافر نہیں رہتا ہی محمد دا غلام بن جاتا۔ کافرن آپ نے جڑا ہے رسول اللہ دا کلمہ پڑھایا۔ توجہ حضور دے سونے غلاموں سبحان اللہ گلے تے بڑا اثر ہے لیکن میں انشاءاللہ تو میلاد حضور دا سنا کے جانا ہے۔ توجہ کریں حضور دے دادا حضرت عبدالمطلب سرکار فرما رہے ہیں رات جا رہی ہے صبح بولو آ رہی ہے۔ میں دیکھیا مکے دی دھرتی تے ایک انمول انوکھی بہار آ رہی ہے۔ حضور دے دادا حضرت عبدالمطلب سرکار فرماتے ہیں میں خانے کعبے دا طواف پیا کرتا ہوں، طواف کرتے کرتے اچانک میں دیکھیا جس خانے کعبے دا میں طواف پیا کرتا ہوں اس پاسے آمنہ دے بیڑے کے اندر تیرے پہ میرے پاک نبی سرور دی آمد ہوئی۔ حضور دے دادا حضرت عبدالمطلب سرکار فرماتے ہیں میں دیکھیا کہ خانہ کعبہ مقام حضرت ابراہیم علیہ پاس سے چھک گیا۔ یہ حاجی جانتے نے مقام حضرت ابراہیم علیہ السلام نو حاجی جانتے نے اس سمت او سمت ہے او رخ ہے جس رخ حضور دی اما آمنہ دا حجرہ مبارک ہے۔ یہ خانے کعبے دا اے دروازہ ہے، اس دروازے دے سامنے اللہ دے پاک پیغمبر حضرت ابراہیم علیہ السلام اور حضرت اسماعیل علیہ السلام نے جس پتھر تے کھلو کے خانے کعبے دی تعمیر کیتی ہے نا آج کل تلفٹہ لائی جا دیا نا کتنا اتنا چکنا ہے لیکن پیغمبر دی عظمت تو قربان جائیے کہ سینس ہی رہ گئی۔ پیغمبر نے پتھر تے قدم رکھیا، حضرت اسماعیل علیہ السلام نے تلو پتھر اٹھایا اپنے والد کے ہاتھ پھڑایا تو جو کرے جب آپ کے ہاتھ چایا آپ نے خانے کعبے دی نیچ رکھیا ایویں دیوار اسر دی گئی جیویں جیویں دیوار اتا ہوندی گئی وہ پتھر بھی بولو اتا ہوندا گیا۔ آپ کے قدم مبارک دے نشان آج بھی موجود نے کہ ایویں رکھے۔ حضور دے دادا حضرت عبدالمطلب سرکار فرماؤندے نے کہ جدو سونا آیا نا سونے دی آمد دا ویلا ہویا میں ویکھیا
میں دیکھیا کہ خانہ کعبہ مقام حضرت ابراہیم والے پاسے جھکیا اور نواب صدیق حسن خان گوپالوی جڑا غیر مقلدہ دا خطیب ہے اس تا اپنی کتاب دندر ایتھے تک لکھ چھڑیا کہ جب رسول کائنات اس دنیا دندر تشریف لے آئے آمینہ دے بیڑے دندر حضور دی جلوہ گری ہوئی انہیں لکھیا کہ خانہ کعبہ کچیا خانہ کعبہ بولے ایمان والے ایتے انہاں دی گلے پر عالم فخری اپنی کتاب موضع رسول اندر پہ لکھتے ہیں کہ جب مدینے دا تاجدار آیا امت دا غمخوار آیا کل نبیاں دا پہلے سردار آیا حضور دے دادا حضرت عبدالمطلب سرکار فرماتے ہیں اس وقت میں خانے کعبے دا طواف پیا کرتا ہوا طواف کرتے کرتے میں دیکھیا کہ خانہ کعبہ مقام حضرت ابراہیم علیہ پاسے چکیا جب خانہ کعبہ مقام حضرت ابراہیم علیہ پاسے چکیا جڑے خانے کعبے دندر 360 پت پیسن وہ ٹوٹ کے منہ دے پرنے باہر کٹے جب پت ٹوٹ کے منہ دے پرنے باہر کٹے تے خانہ کعبہ نے اللہ اکبر دا نعرہ ماریا خانہ کعبہ نے اللہ اکبر دا نعرہ ماریا اور نعرہ مار کے خانہ کعبہ مکے دے بے تینہ نو پیا دسائی مکے دے مشرکہ نو پیا دسائی مکے دے پلیتہ نو پیا دسائی خانہ کعبہ او بولو مقام ہے حضرت ابراہیم علیہ پاسے چوک کے او پت ٹوٹ کے جدو زمین کو ٹوٹے خانہ کعبہ ناک دا پیا دسائی آج مکے دی دھرتی تے آمینہ دے بیڑے دندر او نبی آ گیا جنہیں آ کے تواڈی پلیتی تو مینوں پاک کر چھڑے سنو حضور دے دادا حضرت عبدالمطلب سرکار فرماتے ہیں میں حیران میں دیکھا کہ خانہ کعبہ روشن اور منور ہے جدائنا دے بیڑے بندر سوئے دیا مدو انہیں غیر تو دھماکے دی آواز آئیاں انہیں دھماکے دی جیتے جنہیں تسا سا شادیاں تے بولو شدیاں پٹا کے چھکے ہیں حضور دے دادا حضرت عبدالمطلب سرکار فرماتے ہیں کہ رب دا سونا مائی آیا غیر تو دھماکے دی آواز آئی آ رہی آنے کوئی ندا دین والا کوئی منادی دین والا منادی پرکر دائی کہ محمد اس دنیا کے اندر تشریف لے آ چکے ہیں حضور آ چکے ہیں حضور دے دادا حضرت عبدالمطلب سرکار فرماتے ہیں میں انہیں دیکھا نا صفا پہاڑی اللہ آجیہ تو پوچھو کہ صفا اور مروہ دو پہاڑیاں جتے حاجی دوڑ دیں اما حضرت حاجرہ دی سنت مبارکہ ادا کر دیں جدو تک حاجی اینے دوڑے گا نہیں نا رب آنگا جا پاچا کرے میں تیرا آنا ہی قبول نہیں کی رب کے اپنے پاکاں دی یاد نو تازہ کر دیں توجہ اے وہ مقام ہے حضور دے دادا حضرت عبدالمطلب سرکار فرماتے ہیں میں نے صفا دی پہاڑی دیکھیا میں دیکھیا صفا دی پہاڑی روشن کے منور ہے بولو مزدلفہ روشن کے منور ہے مینا بولو روشن کے منور ہے جڑے پاسے دیکھنا وا ہر پاسے نوریاں تجلیاں نظر آؤندیاں نے میں پہاڑی تے جدو کھلوتا نا کہ پہاڑی چوں آواز آ رہی ہے کنکریاں چوں آوازاں آ رہی ہیں کہ اے عبدالمطلب تین مبارک ہوئے تیرے پتر عبداللہ کے گھر سونے محمد آ گئے سونا آ گئے سونا بولو سونا آ گئے حضور دی ولادت کے بعد سعادت حضور دے دادا حضرت عبدالمطلب سرکار فرماتے ہیں جب میں صفا دی پہاڑی تے چڑھیا میں دیکھیا کی اچانک نظر میں مشرق والے پاسے چکی میں مشرق والے پاسے دیکھیا لا تعداد پرندے بے شمار نسلاں کے پرندے بان پونے پرندے جڑے نے سارے اکٹھے ہو کے انہیں پرواز کر کے اڈاریاں مار کے مشرق والے پرندے مغرب والے پاسے آ رہے ہیں نعرہ تکبیر نعرہ رسالت
नारे तहकीक, नारे गौसिया, नारे हैदरी। मैं हैरान हो गया कि लातादाद परिंदे वन पवने परिंदे एक दूसरे तो हसीन परिंदे एवं प्रवास करके उड़ारियां मार के मशरक वाले एवं मगरब वाले पासे आए ते मगरब वाले तादाद परिंदे एवं उड़ारियां मारते हुए मशरक वाले पासे आए और मगरब वाले मशरक वाले पासे। हजूर दे दादा हजरत अब्दुल मुत्तलिब सरकार फरमाते ने मैं देखा कि जिस हुजरे मुबारक के अंदर रब दे सोने हबीब दी विलादत बाद सादत हुई ना, उस हुजरे दे इर्दा गिर्द वो परिंदे चक्कर ला रहे ने और ऐठा रहन वाला धरती पे खलो के अगर आसमान वाल तके ते आसमान सौखा जा नजर नहीं आता। इतने परिंदों की तादाद आई। हजूर दे दादा हजरत अब्दुल मुत्तलिब सरकार फरमाते ने कि हर परिंदा खुशी क्या करता है, हर परिंदा खुशी मना रहे हैं। मैं देखा कि मशरक वाले परिंदे मगरब वाले और मगरब वाले परिंदे मशरक वाले मक्के दी बोलो सरजमीन ते उत्ता आके एक दूजे नू मुबारका पे देते ने कि मुबारक होगी आज आमिना दे बेड़े के अंदर सोना मोहम्मद आ गया। दादा हजरत अब्दुल मुत्तलिब फरमाते ने जेड़े जेड़े पासे नाथ का पढ़ देंदा जेड़े पासे मैं कन लावा चर्चे तेरे ओ सोने तेरे ने जेड़े पासे मैं कन लावा चर्चे तेरे ने ओ सोने दादा हजरत अब्दुल मुत्तलिब फरमाते जेड़े पासे देखा हजूर दी कहानियां ने, हजूर दी आमद दे चर्चे ने ते गैब तो आवाज आ यार यानी अब्दुल मुत्तलिब तैनू मुबारक होवे अज तेरे बेटे अब्दुल्ला दे घर सोने मोहम्मद आ रहे हैं। मेरे दिल के अंदर शौक पैदा होया जिहदी आमद दी हर शै खुशी पे कर दी मैं भी तो जाके देखा वो आन वाला रब दा माई किन्ना कासी। हजूर दे दादा हजरत अब्दुल मुत्तलिब सरकार फरमाते ने मैं सफा दी पहाड़ी तो तले उतरिया एवें लेके एवें उस महल्ले के अंदर पहुंचा जेड़ा मेरे बेटे हजरत अब्दुल्ला दा महल्ला ही। मैं टुरदा टुरदा उस गली के अंदर पहुंचा जेड़ी गली सोने दे हुजरे मुबारक नू जांदी आई। मैं दरवाजे ते पहुंचा, दरवाजे ते पहुंच के मैं दरवाजा खटखटाया, अंदरों आवाज आई मन दक्कल बाप दरवाजे ते कौन? बाहरों आवाज आई अना अब्दुल मुत्तलिब, मैं अब्दुल मुत्तलिब दरवाजे ते आया। हजूर दी सकी बुआ हजरत सफिया बिनते अब्दुल मुत्तलिब आप उस वक्त चार दीवारी के अंदर मौजूद सन जिस कमरे के अंदर रब दे माई दी विलादत के बाद सादत हुई उस मकाम पे मौजूद ने। जब बाहरों आवाज आई, जब अंदरों आवाज आई मन दक्कल बाप दरवाजे ते कौन? बाहरों आवाज आई अना अब्दुल मुत्तलिब। फिर आवाज आई अब्बा जान तानू मुबारक होवे मोहम्मद इस दुनिया के अंदर तशरीफ ले आ चुके थे, हजूर आ चुके थे। हजूर दे दादा हजरत अब्दुल मुत्तलिब सरकार फरमाते ने मैं क्या बेटा सफिया जरा दरवाजा ते खोल मैनू उस सोने दी ज़ियारत ते करा जिहदी आमद दी जिस दी विलादत दी खुशी हर शय मना रही है, हर शय रोशन और मनवर है। मैनू सोने दी ज़ियारत ते करा। हजूर दे दादा ने जदों आवाज़ा बुलंद कीता बेटी सफिया जरा दरवाजा ते खोल मैनू सोने दा मुख वेखण दे। अंदरों आवाज आई अब्बा जान अजे सोने नबी दी ज़ियारत नहीं कराई जाएगी इस वास्ते कि रब दे महबूब दी ज़ियारत वास्ते तमाम नबी तमाम रसूलां दियां घरवालियां हजूर दी ज़ियारत हो रही। आप फरमाते मैं रुक गया, थोड़ी देर में उड़ीक की थी, फिर
پھر میں دروازہ کھٹکھٹایا، اندر آواز آئی دروازے تے کون؟ بیٹی عبد المطلب دروازے تے کھڑا ہوا، میں سونے دی زیارت کرا۔ اندر آواز آئی ابا جی اجے رب دے سونے محبوب دی تانوں زیارت نہیں کرائی جائے گی، اس واسطے کہ سونے دی زیارت واسطے جنت تو حوراں آئیاں ہویاں نے، جنت تو حوراں آئیاں نے جڑی حضور دی زیارت کر رہی ہیں۔ کیسا سما ہوئے گا ایمان والے، کیسا منظر ہوئے گا۔ کسے دے گھر اگر کسے دے گھر کوئی بیٹا ہوئے نا، بیٹا پیدا ہوئے تو جو کرے، کسے دے گھر پتر پیدا ہو جائے، آج بلکہ سانو آن دن یاد تجھے ملاد مناؤ دے تو انہوں بڑا چاہ چڑھے ہوئے لوگ کیا دن بڑی بڑی گلہ ریکتے بھی تُسی سن رہے ہو، بڑیاں بڑیاں گلہ کر دیں لوگ تو انہوں بڑا چاہ چڑھے ہوئے بڑے ملاد مناؤ دے ہو۔ میں کہا گل سنو بولے نہ بنو، جے دے گھر پتر پیدا ہوئے نا، پتر پیدا ہوئے جے دے گھر بچہ پیدا ہوئے تے خوشی اوہی کر دینے، گوانڈی نہیں کر دینے، گوانڈی خوشی چاہ کے شامل ہوتے ہیں۔ جے دے گھر پتر پیدا ہوئے خوشی وہ کر دینے، ایمان والے پتہ ہے چلیا کہ جے دے گھر پتر پیدا ہوئے خوشی وہ کر دینے، اور نبی سائدہ ہے خوشی بھی کیسے کر دینے نا۔ جب سونا آیا نا حضور دی اماں آمنہ، آنکھوں سبحان اللہ، حضور دی اماں آمنہ سرکار آ گئی، سرکار آئے نا حضور دی سکی بھوا حضرت صفیہ بنت عبد المطلب فرما گیا نے کہ نام مبارک برگزیدہ پہلے تو ختنہ مبارک ہے، زلفہ سمری ہو جانے رب نے یار نو سجا کے بھیجے ہیں، ہر چیز تو اللہ تعالیٰ نے ساڑھے نبی نو پاک و صاف بھیجے۔ اے جڑی اپا اپنی زبانی چاہنے دھنی ایک ایک ناڑی ہوندی ہے، ماں دے پیٹ دے اندر جو بچہ پرورش پاندا ہے، کسے ڈاکٹر کو پوچھ لوے، کسی حکیم طبیب کو پوچھے، شانی بڑیا مائیاں کو اماں کو پوچھے، دائیاں کو پوچھے، اے جڑی تے رگ ہوندی ہے نا، اس رگ دے ذریعے جڑا ماں دے پیٹ دے اندر بچہ پرورش پاندا ہے انہوں غذا ملتی ہے، نک دے ذریعے یا منہ دے ذریعے غذا نہیں ملتی، جنہیں آپا کھانا پینا بند ہو جائے ڈاکٹر نالی لا کے اور نالی نو اندر اتار دینے تو غذا ایدے ذریعے نہیں، ماں دے پیٹ دے اندر اس ناڑی دے ذریعے بچے نو غذا ملتی ہے کہ وہ غذا کیڑی ہوتی ہے، جڑا ماں دے پیٹ دا گندا خون ہوتا ہے نا وہ اس بچے دی غذا بڑھتا ہے۔ لیکن حضور تے اس ناڑو کی پاک و صاف اس دنیا کے اندر تشریف آئے ایمان والیو، تسا ماں دے پیٹ کے اندر پرورش پائی، اسا ماں دے پیٹ کے اندر پرورش پائی، تیری غذا میری غذا ماں دے پیٹ کا گندا خون بن گیا اور رب نے یار بھیجا بے مثل تے بے مثال بنا کے بھیجا۔ اللہ تبارک و تعالیٰ نے ساڈے نبی نو اس چیز کو پاک و صاف اس دنیا کے اندر حضور گود مبارک نہ کرے توجہ کری، حضور بولو گود کر اور کسی دے گھر جو بچہ پیدا ہوئے یہ ہوئی خبر نانی جائے کہ نانی آدھیے سبحان اللہ رب نے دے دکھائے نواسا عطا فرمائے، نانا سنے دادا سنے چاچا سنے بیادری والے خیش قبیلہ سنن تے بڑے خوش ہوندے نے کہ ایتھے تک کہ جدو آؤندے نا مبارکہ دین بچے واسطے تحفے لے کے آؤندے نے، توجہ ہے بچے واسطے کی کردے نے تحفے لے کے آؤندے نے، تحفے ایمان والے جب کسی دے گھر پتر پیدا ہوئے اور نانی نے سنیا نانی کھڈونے لے کے آئی، دادے نے سنیا دادا کھڈونے لے کے آیا، چاچے نے سنیا بھتیجے واسطے کھڈونے لے کے آیا، اے تے تیری میری گل ہے۔ کسی دا کھڈونا آ جاوے کراچی تو، کسی دا کھڈونا آ جاوے جاپان چو، کسی دا کھڈونا آ جاوے لاہور چو، کسی دا کھڈونا آ جاوے ملتان چو، کسی دا کھڈونا آ جاوے حضرت ابو بکر براق دے میلے تو ہے نہیں میں
آخر یار حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی اما آمنہ دی گود مبارک دے اندر ٹائم میں دسیا کتنے بجے تک بولنا ہے میں یار اس تو میں نہیں بولنا توجہ کرے یہ انہوں نے ٹائم دیو تاکہ میں اپنے ٹائم میں رہ کے بولا چلو حضور دے صلاح کھا بیٹھو نے یہ بھی اپنی حاضری پیش کریں سبحان اللہ توجہ ذرا گج کے بولو سبحان اللہ ذرا اونچا بول کے آپ سبحان اللہ اور کسے دا کھلونا آیا کسے دا کھلونا آیا بولو ملتان تو کسے دا کھلونا لاہور تو کسے دا کھلونا آیا حضرت ابو بکر براق سرکار دے میلے تو اگر کسے دا بندہ غیر ملکران دے ایران عراق اردن فلسطین انہوں دا کھلونا آوے اوتھو اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اما آمنہ دی گود مبارک دے در سبحان اللہ کہ حضور دی اما آمنہ دے دلی چھے خیال آیا ہوئے گا نا کہ یا باری تعالیٰ کاش آج میرے بیٹے سونے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا ابا حضرت عبداللہ ہویا کہ سونے محمد نو لاڈ لڑاویا سونے واسطے کھیڑن واسطے کھڑونے لے کے آویا آج حضور دی اما آمنہ دے دل دندر خیال آیا غیر تو آواز آئی کہ میرے مصطفیٰ دی ماں میں اپنے نبی نو دنیا دی کھیڑ تو پاک و صاف اس دنیا کے اندر بھیجا ہے لیکن اگر تیرے دل کے اندر خیال آئی گیا ہے کہ سن لے کسے دا کھڑون کسے دے گھر پتر پیدا ہوئے کسے دا کھڑونا ہوئے لاہور چو کسے دا کھڑونا ہوئے کراچی چو کسے دا کھڑونا ہوئے اسلام آباد چو جب ساڑھے سونے نبی دا کیندر دا اتاتا بڑھیا کہ میں اپنے چاننو سونے محمد دا کھڑونا بنا گیا پھر ویلا آیا پھر ویلا آیا حضور دی اما آمنہ فرما دیا نے کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم پنگھوڑے دندر موجود نے تو جو کرے ایمان والو انہیں مختصر جی گفتگو سن لو اختتام والے پاسے گل لے کے جا رہا رسول کائنات کی محبت دا دم پڑھنے والے حضور دی اما آمنہ دے دل دندر خیال آیا کہ یا باری تعالیٰ کاش میرے پتر دا آج والد گرامی حضرت عبداللہ ہو گیا سونے نو آج لڑا گیا پیار کریا اے نیاری خالق کو مالک نے فرمایا میرے نبی دی ماں آمنہ کی سوچ دیئے جب میرے سونے دا وہ کھیٹر دا ارادہ بڑھیا میں اپنے چنرو محمد دا کھڑونا بنا دیا گا پھر ویلا آیا حضور دی اما آمنہ فرما دیا نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم رب دے سونے حفیظ پگھوڑے اندر موجود نے آسمانہ دے اور چودوی دا چند پہ چمک دائی حضور پگھوڑے اندر موجود نے حضور دی اما آمنہ فرما دیا نے پچھلی رات دا وقت ہے چودوی دا چند پورے جوبل تھے پورے جوبل تھے پورے جوبل تھے اچانک میری آنکھ جو کھلی نا میں دیکھیا کہ سونے دے پنگھوڑے دی ڈوری جڑی ہے نا جبریل ہلا رہے پنگھوڑا پہ آئی گئی حضور دی معاملہ فرما دیا نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم کی انگشت مبارک حضور کی گگلی مبارک اٹھی ہوئی ہے اچانک میری آنکھ کھلی میں دیکھیا کہ سرکار دی انگشت مبارک اٹھی ہوئی ہے آسمانہ دا چند پہ چمک رہی آسمانہ دا چند پہ چمک رہی پنگھوڑے اندر میرا چند پہ چمک رہی میں ویکھیا نا سرکار دی انگشت مبارک اٹھی ہوئی ہے جیڑے پاسے سرکار دی انگشت مبارک جاندی ہے اگر سجے جاندی ہے آسمانہ دا چند سجے جھکیا چلا جاندہ ہے اگر کھبے پاسے جاندی ہے تے آسمانہ دا چند بولو کھبے پاسے چھوڑے چلا جاندہ ہے اعلیٰ حضرت امام اہل سنت مولانا شاہ احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ آپ فرماتے چاند جھک جاتا جدھر انگلی اٹھاتے مہدمی ارے کیا ہی چلتا تھا اشاروں پر کھلونا نور کیونکہ ادھے گھنٹے تا ادھے ساڑا گلا گرم ہو گیا توجہ درگاہ کے بولو سبحان اللہ اور ایمان نال دسو توڑے کوئی میرا سوال ہے کسے دے گھر ہوئے بچہ کسے دے گھر ہوئے بچہ
ہو جائے عمر 3 سال دی، ہو جائے عمر 4 سال دی، ٹرن دے قابل ہو جائے جی آپ نے پیر ٹورا پہ ٹردا پہلے ایسے مسیطہ مالتے کھلوراں دے سے کسی مائی دا بچہ اگر بولن لگ گیا یا ٹر پیا کہ اماں اور پتہ کیا کرتے ہیں گندم لے لے دیا کہ چھولے انہوں نے اکال کے لون پا کے اکال کے گھگڑیاں بنا کے مسیح کے بوئے تے آ کے بن دیا سن گاڑیاں بنڈی گئی ہیں بولو نہ کرو چو بولو وہ بنڈ دیا نہیں آج کل ترے اپنے لڈو دا دور ہے آج کل تے مہنگائی دا دور ہے بابا آج کل نہیں بنڈ گیا پہلے اماں اور بنڈ دیا سے ایسا کم دیا سے مسیح دبو امال نہیں دیا سے توجہ کرے سونیو اگر کسی دا بچہ ٹورے نا ٹورے بچے دا ہاتھ پکڑ دے پھڑ کے کوئی فلاں مقام تے لے کے جاندہ ہے کہ بچے نو سیر کراؤ ساڑھے شہر دے اندر رواج ہے کہ بچہ ٹورے نا ہماں دیے گھر نے بھی اینو تا نال نہیں جا بازار پارک چلا جا بازار نو ایک کھوے گا تو ایمان علی اماں ہوئی بچہ 4 سال دا ہوئی دا ہاتھ پھڑ کے سیدھا مسجد تے لے جا اے بھی قیام رکھوں سجور سکھ رہے پر ایسا قوم نو پتہ نہیں کیڑی ترقی نو لگے کھلے اس پر سے سجانا جو نہیں تھکے تے نہیں بیٹھو توجہ کرے کسی دا بچہ ٹورے نا سیر کران واسطے لے کے جاندے کوئی فلاں مقام تے کوئی فلاں مقام تے کوئی فلاں مقام تے میں تیتے دیکھے کہ کوئی علاقے دا در میلہ لگے تے باوی اور موڑے تے بہا کے بالو لے جاندے میلے تے موڑے تے بہا کے لے جا رہے تے مسیح تک کھوٹو کم دے اودے لے کے جایا کرے لیکن شرعی حکم میں بچہ 4 سال کا ہو گیا ماں پیو کے لازم ہے کر چھٹا گل ٹائم ہے وہ تو بڑا قیمتی ٹائم ہے جناب سیدنا حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ نے فرمایا کہ اگر اللہ تبارک و تعالی بندے نو اس قابل کر چھڑے کہ اچھے خاندان کے اندر وہ بندہ شادی کرے اچھے خاندان کے اندر ایویں آوارہ ٹوٹی پھر دی کوئی ایدو کٹ کے لے گیا تے ایدو کٹ کے لے گیا اس چیز کے بچے تاکہ آن والی نسل نو آن والی اولاد نو کو بندہ میڑا نہ مارے چھپ کر جاننے یہ جی ماں دا پوتر مراد رسول پیکر حضرت جناب سیدنا حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ فرماتے ہیں اگر اللہ تعالیٰ بندے نو اولاد عطا کرے کہ او دا نام اسلامی نہ رکھے ہر چھٹا گا بولو کی نہ رکھے اسلامی نہ اسا تا بلو تے نہ رکھ دے کوئی محمد بلال کہ اسا او دا نام اٹھا لوا گے بلو اکثر بلے بلے آ بلو اللہ دیتا نہ رکھ دے یہ ساڑھے منہ چھالے پہ جان گے اے اسا آکھ دے یہ سدھا اللہ دیتا آکھ دے یہ نہیں او دی تو ہوئے نہیں کر کے سدھا گے لیکن مراد رسول پیکر حضرت جناب سیدنا حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ سرکار سنو آپ فرماتے ہیں کہ اگر اللہ تعالیٰ اولاد تو نوازے آپ نے بچے دا نام رکھ محمد دی نسبت نال کیا مطلب کہ پتر دا نام رکھ محمد پکارن واسطے اقبال رکھ پتر دا نام رکھ محمد پکارن واسطے سہیل رکھ پتر دا نام رکھ محمد پکارن واسطے بلال رکھ پتر دا نام رکھ محمد پکارن واسطے طلال رکھ پتر دا نام رکھ محمد پکارن واسطے زبیر رکھ مراد رسول پیکر اعظم جناب سیدنا حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ فرماتے ہیں کہ جیڑے نام محمد دی نام دی نسبت نال رکھے جان گے کل قیامت کا دن ہوئے گا نفسا نفسی کا عالم ہوئے گا کوئی کسی کا مددگار نہیں ہوئے گا منادی دین والا ندا دے گا کہ جنہ جنہ نے نام محمد نے وہ بھی آ جان کہ انہوں نے والدین بھی آ جان میں انہوں نے بخش کے بولو جنت عطا کر سبحان اللہ ایسا عمل کیتا جائے سنو اگر سنا چھڑا ماشاءاللہ اگر پتر بولر دے قابل ہو گیا 1 2 3 4 5 پڑھ والی قوم ماں ہی بڑی ناز کر دے لے میرا پتر کال
لائی ABC پوری پہ پڑھتا ہی قرآن نہیں جانتا پیو فوت ہو گیا پتر نو جنازے دی دعا چٹی چٹی داڑھی والے ویکھ مولوی صاحب نیت کرا چھڈ میں کہ نیت تا اسا کرا چھڈی تے وچ کون پڑے گا ذرا سوچو خدا را سوچو مراد رسول پیکر عدل جناب سید حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ فرماتے ہیں اللہ اگر اولاد عطا کر چھڑے اولاد ہوگی بولن دے قابل باپ تے اے لازم ہے سنیں ہو توجہ باپ تے اے لازم ہے کہ اپنے پتر نو یا اللہ خود قرآن پڑھائے یا اپنی نگرانی قرآن پڑھائے جنہوں آپ نہیں آئے گا انہیں کی پڑھانا لیکن اپنی نگرانی کے اندر قرآن اپنے بچے نو ضرور پڑھاؤ گل بڑی دور چلی جائے جو بکار ہے رب دا سونا حبیب جیڑا آمنہ دا ہے میرے نبی نے قدم اٹھایا ایمان والے حضور دی معاملات دے دل کے اندر خیال آیا کہ یا باری تعالیٰ کاش میرے بیٹے محمد دا عجابہ حضرت عبداللہ ہو گیا سونے نہ لاد لڑاویا کدے پیشانی چومیا کدے رخسارا نو بوسا دیویا کدے لبا نو چومیا سونے نہ لاد لڑاویا سونے بات پڑھ کے مکے دی بازار کے اندر لے کے جاویا دل کے اندر خیال آیا بے یار خالق مالک نے فرمایا میرے پاک نبی دی معاملہ گھبرانا کسے بھی پتر اگر چڑھن دے قابل ہوئے کوئی لاہور دی سیر کرتا ہے کوئی پارک دی سیر کرتا ہے کوئی جرمن دی سیر کرتا ہے کوئی جاپان دی سیر کرتا ہے لیکن میرے سونے محمد دا کہ چڑھن بولو سیر کرنا ارادہ بنا میں آپ نے سونے نبی نو ایوجی سیر کراواں کہ مکے چلا کے نام کانا نو سیر کرا چھٹا قرآن گواہ سبحان اللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى اقصى الذي باركنا حوله لنريه من آیاتنا انه هو السميع البصير عاشق آتے نے اب آدمی کچھ اور ہماری نظر میں ہے اب آدمی کچھ اور ہماری نظر میں ہے جب سے سنا کہ یار لباس بشر میں ہے اور عاشق بولے محمد مصطفیٰ پیارے نبی کی شان کیا پوچھ دے محمد مصطفیٰ پیارے نبی کی شان کیا پوچھ دے وہ مثل وچ بے مثل دی گال کیا پوچھ دے اتا خود عبد سڑویندا اتا حق نال مل باندے دماغاں کو چکر دیندا ہے الٹی چال عزیزان محترم وقت تھوڑا ہے اور میں جیڑا اتھا بولا گا اے نات کا بیٹھے نہیں اتنا ہی کافی اللہ تعالیٰ توڑی محبت توڑا خلوص توڑا پیار سونا رہا مارکت قبول فرمائے جنہیں میں نے محبت اللہ سنیا اس سے طریقے جڑے حضور دے صداقہ بیٹھے نہیں انہوں نے اس سے محبت اور عقیدت پر سنو گے اور جڑا نات کا رات پڑے گا جڑا ہے اپنی حاضری ماشاءاللہ پیش کریں گے اللہ تعالیٰ قبول فرمائے استقبال چکر نعرہ تکبیر